بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، السلام علیکم۔ میں اج فیر تہاڈی خدمت دے وچ حاضر ہاں کلام سید وارث شاہ سنان واسطے۔ بیلیو، کلام وارث شاہ، حضور فرماندے نیں کہ وارث شاہ حقیقی دی لین لذت، پہلاں چکھ کے لون مجازیاں دا۔ اور فیر فرماندے نیں، ایہہ روح کلبوت دا ذکر سارا، نال عقل دے میل ملایا ای۔ وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ ہشیار سنایا ای۔ ہیر کی اے؟ ہیر روح اے۔ رانجھا کی اے؟ رانجھا جسم اے۔ تو روح ایہنوں دھکو دھکی ایہہ کھیڑیاں دی، کھیڑے ایہنوں لے جاندے نیں ویاہ کے، اور دھکو دھکی ایہہ کھیڑیاں دی ہو جاندی اے، لیکن اصل وچ تے ایہہ رانجھے دی اے۔ مطلب کی اے کہ جدوں پہلے دن ایہنوں پھونکیا گیا اے، فیر ایہہ ڈھانچہ بنایا گیا، فیر ایہنوں دنیا تے بھیجیا گیا، تے ایہہ آ کے تے دنیا دے کماں دے وچ، دنیا دی غفلت دے وچ، دنیا دی عیش و عرائش اوہدے وچ ایہہ کھبیا اے اور رب دی یاد توں غافل اے۔ اور کلام وارث شاہ ایہہ طاقت رکھدا اے، جیہڑا ایہنوں اپنے گرو پیر والا جیہڑا اے، ایہنوں گہرائی دے وچ جا کے جدوں ایہنوں پڑھے گا اور اپنے تے وارد کرے گا، میرا ایمان اے کہ ایہہ ایہنوں راہ حق ضرور وکھائے گی۔ تو میں شعر جیہڑا سنان لگا، اس توں پہلاں کہ میں شعر شروع کراں، اس ویڈیو نوں سن کے شیئر تے لائک ضرور کرنا اے، اور اجے تک اگر چینل ساڈا سبسکرائب نہیں کیتا تے ایہنوں سبسکرائب ضرور کرنا اے۔ شکریہ۔ بابا جی وارث شاہ رحمۃ اللہ علیہ نے 12 دیسی مہینیاں دا ذکر فرمایا، اور اوہناں وچوں میں پادروں دا مہینہ جیہڑا سرکار لکھدے نیں، اوہ سنا رہیا دوستاں نوں کہ پادروں دے وچ ہیر دی فریاد کی اے، ہیر کی فریاد کردی اے، کیونکہ مہینہ وی چل رہیا ہن۔ سرکار فرماندے نیں، چڑھدے پادروں روندی ہیر جٹی۔ مینوں رانجھنا نظر نہ آوندا اے۔ راتیں نیند نہیں آوندی سیج اتے ہو، دنے چرکھڑا مول نہ بھاوندا اے۔ اکھیں نظر نہ آوندا یار مینوں، میرا روندیاں وقت وہاوندا اے۔ ٹھاٹھاں مار فراق دی کانگ آئی، جو ڈبدا تے گوتے کھاوندا اے۔ سر تے بدل آ کڑکدا عشق والا، نت کہر دی بوند وساوندا اے، میرا واس آیا وچ ویریاں دے۔ ہو کوئی سچ نہ سخن الاوندا اے۔ آپو اپنے شغل مشغول سبھے، کوئی ہسدا تے کوئی گاوندا اے۔ کجھ کسے دی کسے نوں سار نائیں، آپو اپنی لوک سناوندا اے۔ ہو کڑیاں پنڈ دیاں نت اکاندیاں نیں۔ کڑیاں پنڈ دیاں نت اکاندیاں نیں، مینوں وروں فراق ستاوندا اے۔ وارث شاہ اللہ بن تانگھ نائیں، او تے ویکھاں رانجھنا کدوں ملاوندا اے۔